السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة اپنے انداز دے اندر سونے رب دی تعریف کرنا چاہنا۔ اللہ اکبر۔ میرے بھائیو ذرا توجہ فرمانا۔ ساری دنیا اللہ پاک بنائی سانجھی اور شریک نسانی کائیے۔ ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے۔ مرغی دے وچ انڈا نہ روشن دانو صدا روزی دیندا اوتھے ایک نگرانو صدا ڈائی کیتے فیٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی ویخ کے ماول نسدا بھجدائے آ گیا دشمن مانو دسدائے اے سجن دشمن دی اے سجن دشمن دی اے گل کنے سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے۔ تے اگلا بڑا پیارا جملہ ایمان تازہ ہو جائے گا۔ پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے
پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق پہ آؤ تے کھاندا ون سونائے اور رزق پہ آؤ تے کھاندا ون سونائے نہ کوئی کھڑکی گیٹ تے رستہ جاندا اے ہر ویلے پہ اساوے پتے کھاندا اے اوے ہر ویلے پہ اساوے پتے کھاندا اے نرم نرم اے کیڑا نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا اے پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے کیڑیاں گلاں دسدا اے اکو دی بس اوتھے اکو دی بس اوتھے پہنچ رسائی اے ساری دنیا اللہ پاک بنائی سانجھی اور شریک نسانی کائی او پچی جیڑی دے باسیو اور میرے یارو تے میرے دوستو ذرا توجہ فرمانا میں اپنے بھائی قاری یاسین یزدانی صاحب قاری یاسین ساجد صاحب دے موجودگی دے اندر اور حضرت مولانا حافظ غلام سرور صاحب دے موجودگی دے اندر آج جملہ تھانو سنانا چاہنا بڑا ہی پیارا ذرا توجہ فرمانا اکو پھول نو چوسیا بھونڈتے مکھیاں نے اکو پھول نو چوسیا بھونڈتے مکھیاں نے ونڈا دعا وچ کی اللہ رکھیاں نے میرے یارہ عباس ساؤنڈ سسٹم تھوڑی دی آواز صاف کر دو بڑی مہربانی ہوئے گی آؤ ذرا توجہ فرمانا اکو پھل نو چوسیا بھونڈتے مکھیاں نے ونڈا دعا وچ کی اللہ رکھیاں نے مکھیاں بناون شہد تے بھونڈ چ زہرانے زہر تے شہد دیاں بھی کٹھیاں نہرانے زہر تے شہد دیاں بھی کٹھیاں نہرانے پائپ لینا دیاں کیویں محفوظ رکاوٹانے خالص شہد نہ بالکل زہر ملاوٹانے اے زہر تے شہد اے زہر تے شہد لیکن نے ونڈ بنائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے اجے بھی لوکانو اللہ دا تعارف نہ آوے تو انہاں دی قسمت ہے آؤ ذرا توجہ فرمانا اللہ دی عظمت اندر اگلا جملہ بھی سماعت فرما لو ہائے ہائے پیکنگ ماں دے پیٹ دے گوپ ہنیرے نے پیکنگ ماں دے پیٹ دے گوپ ہنیرے نے جوڑ پہ جڑ دے سونے بندیاں تیرے نے کاریگر پہ آگوشت ہڈیاں جوڑ دائے بند کمبر دے وچ مٹیریل روڑ دائے پیچھے جھاتی مار او ضلع اکاڑ دے باسی پیچھے جھاتی مار کے ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دے ایک نطفے تو گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے تے اس نظم دا آخر جملہ تے اللہ دا تعارف تو ہو جائے گا آؤ ذرا توجہ فرمانا
چل ذرا تو ویخت مجھاں گاوانو گوبر خون پیشاب تے اینا تھامانو پیٹ چ خون پیشاب دیاں نہرانے پیٹ چ خون پیشاب دیاں نہرانے کالے تھنا وچوں نکلیاں چٹھیاں دھارانے سبحان کالے تھنا وچوں نکلیاں چٹھیاں دھارانے مکھن دودھ ملائیاں مکھن دودھ ملائیاں بندیاں رجنائے جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے جدوں بلاوے مالک کنڈ کر بھجنائے او غنی او غنی او غنی اسی منگتے شک نہ رائیے کیوں جی غنی کون ہے داتا کون ہے قرآن آدھا فرمایا یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ فرمایا دنیا دے لوگو تسے سارے فقیرو سنیو فقیرو وہابیو تسے میں اللہ دے درد فقیرو دیوبندیو تسے میں اللہ دے درد فقیرو سوروردیو تسے میں اللہ دے درد فقیرو چشتیو قادریو ساوریو نقشبندیو تسے سارے اللہ دے درد فقیرو غنی اکلی ذات ہے کیڑی ذات جس ذات دا ڈیرا عرش مولا تے سبحان اس واسطے پر میں نے کہنا پیا او غنی اسی منگتے شک نہ رائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانی غور شریک نہ سانی کائیے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو انسان بنایا اے بھی اس ذات دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے سانو سب نو مسلمان بنایا اے بھی اس ذات دا بہت بڑا احسان ہے کہ جس سونے رب نے امام اعظم قائد اعظم مرشد اعظم نبی اعظم جناب محمد رسول اللہ ذرا پیار محبت اظہار فرماؤ درود پاک پڑھو تاکہ مجلس کے اندر بہار پیدا ہو جائے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا صاحبو ساتھیو نوجوان بھائیو دوستو بزرگو آج جڑا میں موضوع تھوڑے سامنے رکھنا چاہنا دل دماغیاں پھٹیاں پہ لکھن دے قابل کیونکہ ماشاءاللہ سالانہ جمعہ اور کل ماشاءاللہ 3 اپریل نو 2021 کل تھوڑے چک دی عظیم الشان بلکہ چک کی ہے پورے ضلع دی کانفرنس اے نہ سمجھنا کہ کاری یاسین ساجد صاحب دی اکلے دی کانفرنس سے نہیں اصل تھوڑی محبت تھوڑا پیار تھوڑا تعامن کر سب دے نال اکلہ بندہ کچھ نہیں کر سکتا وہ جتنا بھی بڑا بن سکے لیکن اکلہ بندہ نہیں جو کچھ کر سکتا کیونکہ پورے اے پنجی جیڑی پورے چک دی کانفرنس ہے اور اے سالانہ جمعہ جو کہ سال بعد اے پنجی جیڑی آلے ماشاءاللہ انہیں اقاد کر دیں اور لوگ ذوق نال شوق نال
اللہ جانتا میں تے بھائیاں دی محبت پیار ویکھ کے جدو میں جمعہ حضرت مولانا حافظ غلام سرور صاحب دے مرکز دے اندر پڑھایا اللہ نے تھکاوٹاں لا دیتیاں ایتھے پہنچیا بھائیاں دا محبت پیار ویکھ کے اللہ جاندا دل راضی ہو گیا اور پھر ایک کتنی سونی بات ہے اور دل نو خوش کرن والی بات ہے اور اللہ نو راضی کرن والی بات ہے اوتھے جمعہ پڑھایا پورے چک نے اجتماعی جمعہ پڑھیا باقی مساجد اوتھے نہ جمعہ ہویا کہ مہمان آ رہے چلو یار نالے مہمان دی ملاقات ہو جائے گی زیارت ہو جائے گی اجتماعی جمعہ آج اس مرکز توحید دے اندر جس مسجد دے خطیب اور امام حضرت مولانا قاری یاسین ساجد صاحب آج ایتھے بھی ماشاءاللہ اجتماعی ہو رہے ہیں اے ہوندی ہے پیار محبت آئندہ نام مہمان آوے ادھر بھی جمعہ ہوندا ایتھے بھی ہوندا جمعہ تا ہو جانا سی لیکن وہ محبت پیار دی فضا قائم نہیں سی ہونی یہ میں ہن ہو رہی ہے اللہ پاک تا قیامت ساڑھے اس چک دی فضا اس سے طرح رکھے اور ساڑھا پیار محبت اس طرح دا بن جائے کہ اللہ قیامت والے دن جنت بھی دے چھڑے اور اپنے عرش دا سایہ بھی نصیب فرما دے سبحان اچھی طرح آمین کہہ دے جیڑا میں مقام ایسی شان تھوڑے سامنے اس وقت تلاوت کیتا ہے اس مقام تے اللہ رب العزت نے دو باتاں دا تذکرہ فرمایا کنیاں باتاں بولو تو صحیح اصل عمران خان دا دور ہے نا ڈرے بیٹھے منگائی اگے نہیں سنبھالی جاندی تسی کتھوں بولنا ہے بولنا بندہ خوشی نہ جدو منگائی نے یعنی اس طرح پریشان کیتا ہوئے تو پھر بندے تو آواز نہیں نکل دی لیکن ایڈا پریشان بھی نہیں ہونا اے مخلوق اللہ دی ہے تے مخلوق نو پالن والا کون ہے اللہ دی ذات ہے پریشان نہیں ہونا یہ جو دور ہر دور چل دے رہے کوئی بات نہیں آؤ ذرا توجہ فرمانا کنیاں باتاں اللہ پاک نے اس آیت مبارکہ دے اندر فرمائیاں دو باتاں تو فرمایا جلدی کر لو ان دو کماں دے بارے جلدی کرو جلدی تسی کہو کتھے لکھے ہے لو سنو سورت دا نام سورہ آل عمران ہے تے سپارہ نمبر 4 ہے فرمایا کیونکہ لمیہ تمہیدہ دا وقت نہیں ہے جمعہ دا وقت مختصر ہوتا ہے لیکن آج تھوڑا جا گھڑیاں لے ٹائم گھٹ بکھیا ہے تو میرے لئے توجہ زیادہ رکھیا ہے کوئی نہیں کوئی 2-4 منٹ اٹھتے ایٹھا ہو گئے پریشان نہیں ہونا فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ سبحان اللہ فرمایا جلدی کرو او سنیو تسی میں جلدی کرو اے وہابیو جلدی کرو سور وردیو جلدی کرو چشتیو جلدی کرو نقش بندیو جلدی کرو ساری کائنات دے مسلمانوں جلدی کرو چاہے عربی ہے یا عجمی ہے کالا ہے یا گورا ہے اللہ ہے یا ادنا ہے امیر ہے یا غریب ہے فرمایا وَسَارِعُوا جلدی کر لو اللہ اکبر اللہ نے جلدی کیوں کیا ہے اس واسطے کیونکہ وقت دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے موت آ جاوے اللہ اکبر 1 منٹ سیکنڈ دا پتہ نہیں ہے تھوڑے مردانے دے اندر ایک مولانا صاحب جمعہ پڑھا رہے آن یا کہ جمعہ تو فارغ ہوئے آن
مسجد وچ پھیر لگ گیا اللہ نو پیارا ہو گیا کیونکہ موت دا پتہ کوئی نہیں مسجد آئے ہیں واپس گھر تک پڑھنا بھی ہے کہ نہیں اللہ اکبر گجرالے خطیب صاحب جمعہ پڑھا رہے ہیں خطبہ پڑھا دیا ایسا مسئلہ بڑھیا اس طرح ممبر تو دھڑام تھلے گریا جدو چکن والیاں نے چکیا مقتدیاں نے دیکھیا تے مولوی صاحب اللہ نو پیارے ہو چکے آن اللہ اکبر اس واسطے اللہ دی ذات فرماندے نے وسارعوا الى مغفرت من ربکم او جلدی کر لو مسلمانوں جلدی کر لو اللہ سوڑیا کس کام میں جلدی کریے کوٹھیاں جلدی بنا لویے اتو آواز ہوندی ہے نا اللہ سائیاں بنگلے جلدی بنا لویے اتو آواز ہوندی ہے نا کوئی 5-7 مربے جلدی خرید لویے اتو آواز ہوندی ہے نا اللہ سوڑیا کوئی کارخانے تے فیکٹریاں بنا لویے اس کام میں جلدی کر لویے فرمایا نا اللہ سونے کس کام میں جلدی کریے جلدی دا فرما رہے ہو تے اللہ سونے کس کام میں جلدی کرنی ہے اللہ فرما دن اس آیت مبارکہ دا اگلا جملہ پڑھ لو تو انہوں آپ ہی سمجھ آ جائے گی کس کام میں جلدی اللہ اکبر اللہ دی ذات فرما رہن وسارعوا الى مغفرہ اللہ فرماندے نے جلدی کرو معافیاں منگن جلدی کرو میرے کو گناہ معاف کروا لو کتنی مہربان ذات ہے اللہ اکبر اسی تے اپنے مجرمانوں سزا دے کے خوش ہونے آئے ساڈے کوئی چوری کر لوے ساڈا کوئی ڈاکہ مار لوے ساڈا بندہ کوئی قتل کر کے چلا جاوے ساڈا مجرم بن جاوے اللہ اکبر اسی ادو دا خوش نہیں ہونے آئے جدو تک انہوں ہاتھ کھڑیاں مروا نہ لویے جدو تک انہوں جیلوں کے اندر پہنچا نہ لویے اللہ اکبر جدو تک انہوں سزاواں دیوا نہ لویے لیکن میں قربان جاواں اس ذات اللہ اکبر اس ذات آپ ہی پیان دیئے آپ او ذات اعلان فرما رہی ہے کہ جلدی کرو میرے کو معافیاں مانگ لو تھوڑی زندگی دا پتہ کوئی نہیں اللہ اکبر تھوانوں تے پتہ کوئی نہیں اسے کیڑے موڑ تے مر جانا ہے لیکن اللہ دی ذات نو تے سارا علم ہے اللہ فرما دے جلدی کرو معافیاں مانگ لو اللہ اکبر تے مینوں پھر اللہ دی عظمت دے اندر جملے یاد آ گئے سبحان اللہ اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ اکبر اللہ سونا کرم بے مثال کر دے حالانکہ تھانوں چیتا بھی نہیں ہے کہ ایسی معافی منگنی یا نہیں منگنی اللہ خود یاد کروا رہا ہے اللہ خود قرآن دے اندر اعلان فرما رہا ہے جلدی کر لو میں تو معافیاں مانگ لو میں تے معاف کرنے واسطے بیٹھا ہوں اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے ان دے گھر وچ انہوں گھیرا فقیری نہیں پا سکدی انہوں گھیرا فقیری نہیں پا سکدی ان دے گھر وچ غربت نہیں آ سکدی ان دے گھر وچ غربت نہیں آ سکدی جڑا اللہ کلے نو سوال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اور میں دن ٹائم تارے توجہ فرمانا ماشاءاللہ حاجی نذیر صاحب حاجی بشیر صاحب اور ساڈے بھائی موسیٰ صاحب ماشاءاللہ اکاڑے تو حسین کلونی تو تشریف لے آئے اور میرے یار
مہر عابد حسین اور بھائی ارشد جاجی صاحب معاشرہ جو جاڑے کھوں تو تشریف لے آئے اللہ سونا جتھو جتھو میرے یار اور میرے دوست آ رہے اللہ سونا سب دانا قبول فرما لے آؤ ذرا توجہ فرمانا اور جی میں دن ٹام تارے سارے چھپ جاندے نے ایویں زندگی دے غم سارے موقع جاندے نے ایویں زندگی دے غم سارے موقع جاندے نے جیڑا اللہ کلے نو ہی یاد کر دے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ اکبر اللہ خود فرما رہا فرمایا وسارعوا الی مغفرہ فرمایا او مسلمانوں جلدی کر لو اے صرف 25 جیڑی والےاں نو اعلان نہیں ہے صرف تھوڑے ضلع اکاڑے نو اعلان نہیں ہے مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک پوری دنیا نو اللہ دا اعلان ہے فرمایا جلدی کرو میں تو معافیاں مانگ لو اللہ اکبر ایک تا معافی مانگن دے اندر جلدی کر لو دوسرے نمبر تے الى مغفرت من ربکم وجنہ اللہ فرما دیں جلدی جلدی میں تو معافی بھی لے لو تے جلدی جلدی میں تو جنت بھی لے لو جلدی جلدی میں تو معافی بھی لے لو تے جلدی جلدی میں تو جنت بھی لے لو او کتنی مہربان ذات ہے او کتنی اللہ ذات ہے اپنے بندیاں نال او ذات پیار کنا کر دی ہے اللہ اکبر اللہ فرماتا ہے معافی بھی جلدی میں تو لے لو تے میں تو جنت بھی جلدی لے لو اللہ اکبر ہن جنت دی گل آئی ہے جنت لمن واسطے ہر بندے دا دل کردا ہے اللہ اکبر وہابی بھی چاہتا ہے جنت مل جاوے سنی بھی چاہتا ہے جنت مل جاوے سہروردی بھی چاہتا ہے جنت مل جاوے دیوبندی بھی چاہتا ہے جنت مل جاوے عربی بھی چاہتا ہے جنت مل جاوے اجمی بھی چاہتا ہے جنت مل جاوے اور جنت ہر انسان ہی چاہتا ہے ہر مسلمان ہی چاہتا ہے اللہ اکبر لیکن میرے بھائیو او میرے پیارے بھائیو جنت لبھنی اونوں ہے جیڑا جنت والے عمل کرے گا جڑا جنت والے سونے عمل کرے گا انہوں جنت مل جائے گی لو پھر میں تمہیں چند عمل دس جاواں اللہ اکبر چند عمل دس جاواں جن دے نال صرف اکلی جنت نہ ملے بلکہ جنت بھی ملے سونے نبی دا ساتھ بھی مل جائے جنت بھی مل جاوے سونے نبی دا پڑوس بھی مل جاوے جنت بھی مل جاوے سونے نبی دا گوانڈ بھی مل جاوے اللہ اکبر بھائی ابو سفیان صاحب ذرا توجہ فرمانا ماشاءاللہ چوکی تمبو تو بھی میرے یار تشریف لے آئے اللہ اکبر ایسے عمل دس جاواں جنت بھی مل جاوے سونے نبی دا پڑوس بھی مل جاوے جنت بھی مل جاوے سونے نبی دا گوانڈ بھی مل جاوے ایمانداری نہ دسیا جے جنوں جنت بھی مل جاوے تے سونے نبی دے محلے دے وچ جگہ مل جاوے سونے نبی دے محلے دے وچ کوٹھی مل جاوے تے کوٹھی بھی سونے چاندی دی ہوے اس بندے دا کیا مقام ہوئے گا اس بندے دا کیا شان ہوئے گا اللہ اکبر آؤ پھر عمل سن جاؤ پہلے نمبر تے میرے نبی نے فرمایا جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا جیڑا بندہ میری سنتاں دے نال پیار کرے گا اللہ انہوں جنت بھی دے گا میرا ساتھ بھی دے گا اللہ جنت بھی دے گا جنت چ میرا گوانڈ بھی دے گا اللہ اکبر آؤ پھر حدیث پاک سن لو دلیل سن لو دلیل فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان
مایا فل جن سبحان فرمایا جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا، جیڑا بندہ میری سنت نال پیار کرے گا، گویا کہ او میں محمد نال پیار پیا کر دے، اللہ اکبر، تے جیڑا میرے نال پیار کرے گا او جنت چ میرے نال ہی ہوئے گا، او جنت چ میرے نال ہی ہوئے گا۔ اللہ اکبر۔ او وہابیو سونے نبی دیاں سنتاں اپنا لو، او سنیو سونے نبی دیاں سنتاں اپنا لو، او دیوبندیو سونے نبی دیاں سنتاں اپنا لو، جے کامیاب ہونا چاہتے ہو اللہ اکبر، اللہ جنت بھی دے دے گا اگر سنت عمل کرو گے، اللہ جنت بھی دے گا، جنت جو سونے نبی دا ساتھ بھی دے گا۔ فرمایا کانا مایا فل جنہ، او جنت چ میرے نبی نے فرمایا سنت عمل کرنے والا جنت وچ میرے نال ہی ہوئے گا۔ اس واسطے پھر کہنا کہہ گیا نا آقا دیاں سنتاں جو اپناوے گا، آقا دیاں سنتاں جو اپناوے گا، جنت چ آقا دے نال ہوے گا، آقا دیاں سنتاں جو اپناوے گا، وچ جنتاں دے آقا دے نال ہوے گا۔ سات جنوں آقا دا، سات جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا درتبہ کمال ہوئے گا۔ کیا کمال رتبہ ہوئے گا اس انسان دا جیڑا سونے نبی دے نال جنت دے اندر ہوئے گا۔ اللہ اکبر۔ آقا سواری تے سوار ہون گے، آقا سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، آقا دی سواری دی، آقا دی سواری دی لگام پھڑ کے اگے اگے چلے دا بلال ہوے گا، آقا دیاں سنتاں جو اپناوے گا، آقا دیاں سنتاں جو اپناوے گا، وچ جنتوں دے آقا دے نال ہوے گا۔ او ساتھ جنوں آقا دا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا رتبہ کمال ہوے گا۔ ایک کمال ہو گیا کیوں جی سونے نبی دی سنت عمل کرو گے، کہو انشاءاللہ، گاج کے بولو انشاءاللہ، پیارے نبی دی سنتاں نال پیار کرو گے انشاءاللہ۔ ایک عمل ہو گیا ہے، ایک اور عمل سن جاؤ، میرے نبی نے فرمایا کافل الیتیم، فرمایا جڑا بندہ کسے یتیم دی کفالت کرے گا، گل سنا نالی نے او 25 جیڑی دے باسیو، گردو میوات وان والا میرے دوستو، گل سنا نالی دے فائدہ بڑا ہوئے گا اگر اس حدیث تے عمل کر جاؤ گے۔ میں نو اللہ نال 100% تو زیادہ امید اگر اینا باتاں تے عمل کر جاؤ، اے جہان بھی کامیاب، محشر دا میدان بھی کامیاب ہو جائے گا۔ اللہ اکبر۔ میرے بھائیو ذرا توجہ فرمانا، سونے نبی نے فرمایا کافل الیتیم، فرمایا جیڑا بندہ کسے یتیم دی کفالت کرے گا، کسے یتیم نال پیار کرے گا، کسے یتیم نال محبتاں کرے گا، کسے یتیم نو کپڑے لے کے دے گا، کسے یتیم نو جتیاں لے کے دے گا، کسے یتیم دے راشن کھانے پینے دا انتظام کرے گا، اللہ اکبر۔ پیارے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا، میرے نبی نے دو انگلی دا اشارہ فرمایا، او میرے یارو ذرا توجہ فرمانا، سونے
نبی نے اینا دو انگلی پوچھو علماء کرام کولو پوچھو حافظ غلام سرور صاحب دے کولو پوچھو قاری یاسین ساجد صاحب دے کولو پوچھو علماء کرام کولو سونے نبی نے فرمایا اے دو انگلاں ویکھ لو او میرے صحابیو کیویں نال نال کھڑی ہوئیاں فرمایا جڑا کسے یتیم نال پیار کرے گا کسے یتیم دے سر تے ہاتھ رکھے گا اللہ اکبر میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے اللہ اکبر جیڑا بندہ کسے یتیم دے سر تے شفقت ہاتھ رکھ چھڑ دے تامن تا بعد دے مسئلے تامن کر چھڑے تے سننے تے سواگے والے بات ہے اللہ اکبر صرف چھڑا ہاتھ ہی رکھ دے کیونکہ یتیماں دے دل پارا پارا ہوئے ہوندے انہاں دے سراں تے ہاتھ رکھن والے ٹر گئے ہوندے سر تے ہاتھ باپ رکھدا ہوندا ہے اللہ اکبر سراں تے ہاتھ باپ شفقت رکھدا ہے یا ماں رکھ دی ہے جس بچے دا ماں بھی فوت ہو جاوے جس بچے دا باپ بھی فوت ہو جاوے اللہ اکبر انہاں نوں کہاں سنبھالنا ہے او میرے بھائیو او بچے گلیاں بازاراں دے ککھ بن کے رہ جاندے نے انہاں نوں کوئی بھی سنبھالن واسطے تیار نہیں ہوندا اللہ اکبر جنہاں دے ماں باپ تر جاندے نے سچی بات ہے انہاں نوں کوئی بھی کول بٹھاون واسطے تیار نہیں ہے کوئی کھانا کھوان واسطے تیار نہیں ہے اللہ اکبر میں دے خانے وال دے علاقے دے اندر گیا میں کی جلسیاں دے اندر بات سنائی ہے اللہ اکبر خانے وال دے علاقے دے اندر گیا رات دا بیان ہے تقریباً 11:30 بجے دعا ہوئی ہے اس طرح میں دعا کروا کے باہر نکلیا 3-4 ساتھی میرے نال آن جی آج میرے بڑے پیارے دوست اکاڑے تو میرے نال آئے حاجی نذیر کھرل صاحب اور اسی طرح رائے بشیر صاحب رائے موسیٰ صاحب اسی طرح دوست میرے نال اسی باہر نکلے فل سردیاں دا موسم ہے پو مانگ دیا راتا اللہ اکبر کہنے لگے قاری صاحب چاہ نہ پی لئیے میں کہا یار واقعی پینی چاہیے ہے آؤ ذرا کوئی ہوٹل تلاش کر لینے اسی اس طرح باہر نکل کے آ رہے ہیں ہوٹل نظر آیا رات 11 بجے دا ٹائم اللہ اکبر اسی ہوٹل دے وچ داخل ہویا ہے اور پوچھو نہ لوگاں کولو جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے سانو کیا خبر ہے اللہ اکبر اے تے قدر انہوں ہے جن دے ماں باپ دنیا تو چلے گئے جڑے یتیم ہو گئے اللہ اکبر اسی جدو ہوٹل دے وچ داخل ہوئے ایک بچہ آ گیا ان دی 8 تو 9 سال دی عمر ہے اللہ اکبر بڑا پیارا بچہ بڑا سونا بچہ معصوم چہرے والا اللہ اکبر کدے پلیٹا پیا دھوندا ہے کدے پتیلے پیا دھوندا ہے کدے ٹپ پیا صاف کردا ہے کدے پلیٹا دھو رہا ہے اللہ اکبر اسی انہوں کول بلایا او دونالے کام بھی کیتے جا رہا ہے ہوٹل والے مڑ بھی جھڑکا مار دن اللہ اکبر ہوٹل والے پھر بھی جھڑکا ماری جا رہے ہیں اللہ اکبر اسی انہوں کول بلا کے آکھا او پیارے بیٹے اے عمر تیری کام کرن والی نہیں ہے اے عمر تا تیری پڑھائیاں کرن والی ہے سکول پڑھ لمیا کسے مدرسے تے داخل ہو جاویا تعلیم حاصل کر لمیا تیرا فائدہ ہو جاویا اللہ اکبر او بچے نو ہلاون دی دیر آئی جڑا دکھی ہوے اونوں ہلاون دی دیر ہوندی ہے اللہ اکبر اسی پوچھیا ہے اوندے اکھاں چوں پانی شروع ہو گیا اکھاں وچوں پانی نکل گیا زارو قطار روئی جا رہا ہے اسی انہوں پوچھیا یار ساتھوں کیڑی غلطی ہو گئی ہے اسی تینوں پوچھ بیٹھے آئے تیرا تعارف کر بیٹھے آئے 5 منٹ تک بیچارہ روندا رہ گیا 5 منٹ تو بعد بولیا آدھا چاچو جان بیلیا یار ایکو بیس بند کر دے سابہ کھول دے الحمدللہ ابا سون صاحب دے بہت پیارا رزلٹ ہے لیکن میری خواہش ہے کہ ایکو بیس بند ہو جاوے سابے آواز کھل جاوے تاکہ سارے یارانوں سمجھ آوے آؤ ذرا توجہ فرماندے چلے جانا اللہ اکبر آخیا یار کیڑی غلطی ہو گئی ہے اسی تینوں پوچھ بیٹھے آئے آخرکار 5 منٹہ تو بعد
تھوڑا جو دھیان سو تھم گئے روک گئے انہوں پوچھیا او پیارے بیٹے یہ تو تیری پڑھائیاں والی عمر ہے تو ہنے ہوٹلوں پہ آ جائے اللہ اکبر علاقہ تیرا کیڑا ہے آدھا میرا مظفر گڑھ دا علاقہ ہے میرا مظفر گڑھ دا علاقہ ہے تے میں چلدا چلدا مینوں کسے پوچھیا کوئی نہیں ہے میں گلیاں بازاراں دا ککھ بن گیا میں رولب گیا اللہ اکبر آکھے وجہ کی بنی ہے آکھے میری ماں بھی فوت ہو گئی ہے میرے ابو جان بھی فوت ہو گئے تے انہاں دے نال میری ملاقات ہو گئی ہے انہاں نے جدوں میرا تعارف کیتا اے مینوں لے کے آ گئے اے مینوں لے کے ایتھے آ گئے اللہ اکبر میرے نال پھر پیار کیتا انہاں نے مینوں ہوٹل تے رکھ لیا انہاں کہ چلو اسی تینوں ہوٹل تے رکھ لینے آئے تو ساڈے نال کام کر تینوں روٹی ملدی رہے گی تینوں کپڑا ملدا رہے گا او کہندا رو کے آندا ہے پھر بھی انہاں دی نیکی ہے بھاویں جھڑکا میں مینوں مار رہے مینوں 2 ٹائم دا کھانا تے ملدا پیا اللہ اکبر او میرے بھائیو پوچھو یتیماں کولو جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ اکبر ماں ایک بڑی وڈی بہار ہے اور باپ بہت بڑی نعمت ہے اس واسطے پھر اہل دل کہہ گیا نا اہل دل نے بڑی پیاری بات کی تھی آدھا ایک نوجوان دی اسی طرح اور نوجوان والدہ فوت ہوگی تے بڑا پریشان بڑا ہی پریشان تے جملے جڑے بولے نا کمال دے آدھا اما تیرے باجوں چین نہیں ملدا سہوانو اما تیرے باجوں چین نہیں ملدا سہوانو ایویں تے لوکی نہیں روندے ماوانو ہائے اما تیرے باجوں چین نہیں ملدا ساوانو ایویں تے لوکی نہیں روندے ماوانو ماں دیاں یاداں غم دے ہار پر ہو گئیاں ایک ویڑے وچ کنیاں کنداں ہو گئیاں باپ نے جوڑی رکھیا ماں نے جوڑی رکھیا سب بھیڑ پھراوانو اما تیرے باجوں چین نہیں ملدا ساوانو ایویں تے لوکی نہیں روندے ماوانو زہر جدائیاں والا پینا پینا مر مر کے ہن سانو جینا پینا ترس گیا یار ترس گیا یار ترس گیا یار ماں دیاں کھلیاں بہوانو اما تیرے باجوں چین نہیں ملدا سہوانو ایویں تے لوکی نہیں روندے ماوانو میرے سکھ بھی نال اپنے لے جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو ہائے ماں باپ تو علاوہ تیرا کسی بھی خیال کرنا کوئی نہیں آؤ ذرا دعا کرو جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنائے اور جنہ دے زندہ اللہ صحت والی ایمان والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے ماں باپ بڑی وڈی بہار ہے میرے سکھویں نال اپنے لے جا تو کوئی نہیں کہندا پترا چھاویں بہ جا تو ترس گیا یار ترس گیا یار ماں دے لاڈ تے چاہوا تو اما تیری باجوں چین نہیں ملدا سہوانو ایویں تے لوکی نہیں روندے ماوانو ماں باپ بہت عظیم نعمت ہے
اس واسطے پیارے نبی نے فرمایا کیا فعل الیتیم، فرمایا جس بچے دے ماں باپ ٹر جان او لوگو انہاں دا خیال کرے آئے، انہاں دے دیکھ بھال کرے آئے، انہاں دے کفالت کرے آئے، نتیجہ بہت بڑا نکلے گا۔ اللہ اکبر، نتیجہ اے نکلے گا او میرے بھائیو، فرمایا قیامت دا دن ہوئے گا، سونے نبی نے اینا دونگلی دا اشارہ کر کے فرمایا جی میں دونگلی ملیاں ہویاں، فرمایا جڑا بندہ یتیم بچے دی کفالت کرے گا جی میں انگلی نال نال جنت چ او بندہ بھی میرے نال نال ہی ہوئے گا۔ کیوں جی یتیمہ دی کفالت کرو گے، یتیمہ نال پیار کرو گے، یتیمہ دے سر تے شفقت دا ہاتھ رکھو گے، بڑا مقام ملے گا، نتیجہ بہت بڑا نکلے گا۔ اللہ، دو عمل ہو گئے، ایک اور عمل سن لو۔ پیارے نبی نے فرمایا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد اچھی کو صلی اللہ وبمحمد نبی دعا مختصر ہے، عمل بڑا بڑا ہے، الفاظ مختصر ہیں، نتیجہ بہت بڑا ہے۔ اللہ اکبر، سونے نبی نے فرمایا جیڑا بندہ اے دعا صبح شام ترائے باری پڑھ لوے، اللہ اکبر، او ایک وظیفہ لے جاؤ، اے میں سمجھو تھوانو مسافر ایک بڑا بڑا تحفہ دینا چاہتا ہے۔ اللہ اکبر، قسمتاں والے لوگ ہون گے، مقدراں والے لوگ ہون گے جڑے اس تحفے نو سنبھال لین گے۔ اے میرا ذاتی تحفہ نہیں ہے، میرے بڑے بھائی قاری یاسین بلوچ صاحب دی طرفوں تحفہ نہیں ہے، اے آج دے کسے سیشن جج دی طرفوں تحفہ نہیں ہے۔ اللہ اکبر، او میرے بھائیو، اے تحفہ کن دی طرفوں ہے؟ اے آمنہ دے لال دی طرفوں پوری امت محمدیہ نو تحفہ ہے، پوری امت نو تحفہ۔ سبحان اللہ، کیوں نہیں اس تحفے نو سنبھالو گے؟ انشاءاللہ اچھی آنکھوں تے تاں تحفہ دینا ہے، سنبھالو گے انشاءاللہ۔ رضیت باللہ ربا پہلا جملہ جے اس دعا دا پہلا جملہ تے مانا کیے، کیونکہ میں مانا بھی دس جاواں کیونکہ ترجمہ تینوں آندا ہوئے گا تے پھر تینوں دعا بھولنی کوئی نہیں۔ اللہ اکبر، فرمایا رضیت باللہ ربا، فرمایا دعا کرنے والا دعا پیا کر دے، اللہ سونیا میں اس بات تے راضی ہاں کہ تو میرا رب ہے۔ اللہ سونیا میں اس بات تے راضی ہاں کہ تو میرا رب جو ہے، میرا پروردگار جو ہے، میرا پالنہار جو ہے۔ اللہ اکبر، اے جو پہلا جملہ، دوسرا جملہ وبالاسلام دینا، اللہ سونیا میں اس بات بھی راضی ہاں کہ میں نے دین دیتا ہی تو دین اسلام دیتا ہی، اللہ میں نے دین دیتا ہی تو دین اسلام دیتا ہی۔ اللہ اکبر، کنے جملے ہو گئے؟ دو جملے ہو گئے، تیسرا جملہ اس دعا دا آخری جملہ فرمایا وعد محمد، آواز نہیں آئی، پیار نہ کو صلی اللہ وعد محمد
نبی او ساڈا نبی بھی اللہ ساڈے نبی دیاں دعاواں بھی اللہ ساڈا نبی بھی اللہ ساڈے نبی دے وظیفے بھی اللہ اللہ اکبر تے جویں ساڈا نبی دیاں دعاواں اللہ میرے نبی دا شان اللہ ایویں میرے نبی دا بولو نام بھی اللہ اس دعا دے سونے نبی دا نام پاک دا تذکرہ ہویا ہے تے پھر میں جاندیاں کیوں نہ تذکرہ کر جاواں سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہائے ہائے سنگ دل بھی کھول جے آ جاندے اور سنگ دل بھی کھول جے آ جاندے مکھ تک لیندے دل دے جاندے اور مکھ تک لیندے دل دے جاندے کافر ویراتی لک کے ایمان تازہ ہو جائے گا لیکن جنوں جملہ سمجھ آوے جملے دے آخر تے جملے دا حق ادا کرنا چاہیے او دا حق بندا گج وج کے سبحان اللہ دی آواز دے گا لیکن جملے دے آخر تے او ذرا توجہ فرمانا ایمان تازہ ہو جائے گا اللہ اکبر سنگ دل وی کول جے آ جاندے سنگ دل بھی کولج آ جاندے مکھ تک لیندے دل دے جاندے کافر ویراتی لوک کے مشرک ویراتی چھپ کے میرا بے سان اللہ بھٹی صاحب تشریف لے آئے آؤ ذرا توجہ فرمانا کافر ویراتی لوک کے مشرک ویراتی چھپ کے دشمن ویراتی لوک کے آسن دے قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام ویکھو نا کل شاف محشر کل ساڈی شاف محشر اس مرکز دے اندر کانفرنس ہو رہی ہے ساڈے پورے چک دی کانفرنس ہے ان دا نام شاف معاشر تو شاف معاشر کون ہے حضرت محمد اونچی بول صلی اللہ شاف معاشر امام الانبیاء جناب محمد الرسول اللہ ویسے سفارش اور بھی کرن گے لیکن سفارش شفاعت کبریٰ اگر ہوئے گی تو سوڑا مصطفیٰ کرے گا سبحان اس واسطے فرمائنو کہنا پیا ہائے ہائے سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا محبوب نے جد اعلان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا
اج نہیں اگر تھانوں سونے نبی دے یار غار نال پیار ہے، اس یار نال پیار ہے جس یار نے سونے نبی نو ہجرت والی رات اپنے کندھیاں تے اٹھایا ہے، اگر سونے نبی دے اس یار نال پیار ہے جس یار نے اپنی پیاری لخت جگر دا رشتہ میرے سونے نبی دے حق وچ کیتا ہے، اگر تانوں اس یار سونے نبی دے اس یار نال پیار ہے کہ انہیں اپنی ایڑی انہیں سوراخ کے رکھی ہے جتھے سب ڈنگ مارتا رہا مگر ایڑی نو اٹھایا نہیں ہے کتے سونے نبی دی نیند خراب نہ ہو جائے، اگر صدیق اکبر نال سچی محبت سچا پیار ہے اتنی چا سونی پھر سینے دا زور لا کے سجاد کھڑا کر کے گج کے سبحان اللہ دی آواز دے سبحان اللہ۔ ہاں آؤ ذرا جملہ سننا، محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا، یہ تو پتہ لگتا ہے جنہوں اپنے رب تے ایمان ہے، سونے اللہ یقین ہے اور سونے نبی نال پیار ہے اور آخرت دے نہیں تے یقین ہے، انہوں اگر اسلام واسطے ان دے کولو کوئی مال بھی لیا جائے تے پیچھے ہٹدا، صدیق اکبر دا مقام کیوں بنیا؟ ہٹے ہی نہیں۔ جدو میرے نبی نے اعلان کیتا اسلام واسطے نتیجہ یہ نکلیا، فرمایا قیامت دا دن ہوئے گا جنت دے 8 گیٹاں وچوں آواز آئے گی صدیق اکبر سبحان، کیوں؟ نہ جان پیچھا لکائی ہے نہ مال پیچھا لکایا، ہر شے اسلام واسطے سبحان۔ اور میں نے امید ہے انشاءاللہ تعالی اگر ایتھے اسلام واسطے اگر کوئی اعلان کیتا جائے گا تسی بھی ہٹنا اللہ دی رحمت نہ۔ آؤ ذرا توجہ فرمانا، محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا، او وار کے تن دیاں لیراوی، او وار کے تن دیاں لیراوی کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے نبیاں دے، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ اور میرے بھائیو ذرا توجہ فرمانا، فرمایا جڑا بندہ دعا زیادہ لمبی چوڑی دعا نہیں ہے، 3 جملے دعا دے، صرف 3 جملے دعا دے، فرمایا تیرا بندہ او سنیو سن لو، وہابیو سن لو، دیوبندیو سن لو، تھانوں پتہ ہے اسی کسے مسلک تے اٹیک باسی تو میں بھرا کر دے نہیں آئے، ایو وجہ تسی بے شک جنگل دے اندر بھی جمعہ ساڈا رکھ لاؤ پروگرام ہوئے اللہ دی رحمت نال لوگ اوتھے بھی آ جان گے، انہاں نوں پتہ ہے اینا یا رب دا قرآن سنانا یا سونے محمد دا فرمان سنانا۔ اور انشاءاللہ میرے بڑے بھائی کل آ رہے کاریاز دعا کرو اللہ پاک انہوں نے صحت والی ایمان والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے۔ ہائے ہائے میں آ رہا سی اور میں نے کاری مظہر اقبال عابد صاحب نے فون کیتا، کاری صاحب جاندیاں ساڑھے مرکز تعلیم القرآن چو پھیرا مار جاؤ، خالد نگر 18 GD جبوکا روڈ تے ایک بہت بڑا اسلام دا قلعہ، اسلام دا بہت بڑا مرکز تعلیم القرآن والحدیث، اور ماشاءاللہ کاری مظہر اقبال عابد صاحب نے جو تھے بہارا لائیاں اوتھے 2 منٹ بیٹھے وزٹ کیتا، ایمانداری نہ بچیاں نو ویکھ کے طالب علماں نو ویکھ کے اور انہاں دا بڑا پرزور استقبال ویکھ کے دل خوش ہو گیا۔ دعا کرو اللہ ساڑھے پورے ضلع دے مرکزانو آباد فرمائے، اے اچھی آمین کہہ دو۔ اور اوتھے میں اشتہار دیکھیا ساڑھا شاف محشر کانفرنس کل انشاءاللہ حاضری لواؤ گے، آپ اکلیاں نہیں آنا قافلے لے کے آنا انشاءاللہ، آؤ گے؟ اے اچھی کو انشاءاللہ آؤ گے نا؟ آؤ ذرا توجہ فرمانا، فرمایا ایتے تھوڑے سامنے ترجمہ رکھے ہے نا، پہلا ہاں 2 جملیاں دا ترجمہ ہویا، تیسرے دا سن لو، فرمایا
وبمحمد نبيا دعا کرنا اے بھی دعا پیا کر دے اللہ سونے میں اس بات بھی راضی ہاں کہ میں نے نبیاں چو نبی دیتے تے سونا مصطفیٰ دیتے پیارا نبی عطا فرمایا بھائی انصر صاحب اے تے ترجمہ ہو گیا ہے ہونے دا فائدہ سن جاؤ تے اپنی بات مکمل ہے تھکے تو نہیں ہو جے تھک گئے ہو تو آپ فائدہ موڑ کسل دس لسا ہے سننا چاہتے ہو پھر سبحان اللہ دی آواز چاہیے دی سارے نہیں بولے ذرا پیار نہ کہو سبحان اللہ کیونکہ کل جو تسی سبحان اللہ کیونکہ آج ساڑھے جلسے دا آغاز پروگرام دا آغاز ہو چکا ہے تھوڑی کانفرنس دا آغاز جمعہ تو ہو چکا ہے تاکہ میں تھانو پہلے تیار کر جاؤں اللہ اکبر فرمایا فائدہ اس دعا دا کی ہوئے گا تسی آکھنا موضوع تا یہ چل رہا ہے ایسے اعمال کہ جڑے کرن نال اللہ جنت بھی دے وے سونے نبی دا پڑوس بھی دے وے اللہ جنت بھی دے وے سونے نبی دا گوانڈ بھی دے وے تے موضوع تا یہ چل رہا ہے اس دعا دا کی تعلق ہے دینا بڑا تعلق ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اس دعا پڑھن والے نو اللہ خود آواز مار کے بلائے گا سبحان اللہ اور یہی بڑی بڑی سعادت ہے کہ اللہ خود اربا خربہ دی تعداد چوں کیونکہ قیامت والے دن صرف ضلع اکاڑا تا اللہ دے سامنے نہیں کھڑا ہونا پوری دنیا کھڑی ہونی سبحان اللہ آدم نبی تو لے کے ساڑھے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک ساری امتہ سامنے سارے لوگ اربا خربہ دی تعداد اللہ بلائے گا اس بندے نو جڑا بندہ دعا پڑھدا رہا بلا کے تے اللہ فرمائے گا اللہ دا پیار بھی ویکھ لو ہائے ہائے بندے نو بلایا جائے گا بندہ ایک باری پریشان ہوئے گا کیونکہ استاد بلائے نا تو کیوں قیامت والے دن اللہ غصے چونے پورے غصے تے استاد غصے چ بلائے نا کسے بچے نو تے بچہ ایک باری تک کم جاندا ہے نا بعد وچ بھاویں انعام دے چھڈے تے پھر تو دل خوش ہو جائے گا بچے دا اللہ بلائے گا بندہ پریشان کم جائے گا ڈردا کمبدا قریب آئے گا اللہ فرمائے گا میرے بندیا کی خوف تینوں کی یہ ڈردا کیوں ہے میں نے اے پہلے 10 ہے رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبی جا اللہ نے تو سارا پتا ہے اللہ ویسے پوچھے گا وہ دعا پڑھتا رہا یہ دعا پڑھتا رہا بندے نو کوئی حوصلہ ہو جائے گا لگتا ہے کوئی انعام تا ملو ہے پڑھتا تا میں واقعی رہا اللہ میں پڑھتا رہا تو پھر ڈردا کیوں ہے فرمائندہ پہلا جملہ سے رضیت باللہ ربا اللہ میں اس بات تے راضی تو میرا رب ہے فرمایا میرے تے راضی عمر دا اعلان کردہ رہا ہے جی کردہ رہا فرمایا آج تو دنیا تے میرے تے راضی عمر دا اعلان کردہ رہا میرے بندیا آج میں رب تینوں پوچھ رہا تو جی میں راضی ہونا چاہنا ہے میں تینوں اومے راضی کر دینا جی میں تو راضی ہونا چاہنا ہے میں اومے راضی کر دینا کیوں جی اللہ سانو راضی کر سکتا ہے کہ نہیں اللہ کو سارے اسباب ہیں کہ نہیں سارے اسباب اللہ فرمائے گا کہ میں راضی ہونا ہی تو پھر سانو کی کہنا چاہیے آج اپنا موضوع سانو کی کہنا چاہیے سانو کہنا چاہیے اللہ میں تو پھر تاں راضی ہونا جنت بھی دے تو سونے نبی دے پڑو سونے نبی دے گوانڈ چ کوٹھی بھی دے سونے نبی دا گوانڈ بھی کیوں جی موضوع نہ بات ملی ہے کہ نہیں کیونکہ اللہ نے جب پوچھنا تو اللہ نے تیری ڈیمانڈ پوری کرنی تو جواب ہو دے تاکہ سونے نبی دا ساتھ مل جائے اللہ کہے گا ٹھیک ایک تا یہ فائدہ دوسرا فائدہ موجم الطبرانی دے الفاظ فرمایا لَأَخَذَنَّ بِيَدِهِ فرمایا قیامت دن ہوئے گا سونا محمد پاک اچھی کا صلی اللہ علیہ وسلم اس بندے دا اس طرح ہاتھ پکڑ لین گے تو سونے نبی فرمان گے او میرے امتیاں او
او میرے بھائی جان دعا پڑھتا رہا ہے جی میں پڑھتا رہا اللہ اکبر او کوڑے دے باسیو 25 جیری دے ران والے ہو اگر ہوڑوے تو سی دعا نہ پڑھو تو آٹی قسمت تو آٹے نصیب اللہ اکبر لیکن میں نو امید ہے جنہوں تھوڑی جی بھی سمجھ ہے انشاءاللہ تعالی مردہ مر سکتا ہے لیکن دعا چھڑن واسطے تیار نہیں ہے کیوں نہیں پڑھو گے فائدہ آسان ہے انشاءاللہ تو چھڑنی نہیں ہے اللہ دی رحمت نہ فائدہ ہی نہ فرمایا قیامت دا دن آئے گا ایک تا اللہ کہے گا جی میں راسی ہونا چاہنا ہے اوے بندیا میں تینوں راسی کر دینا تے فرمایا دوسرا فائدہ فرمایا قیامت دا دن اس دعا پڑھن والے دا سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح ہاتھ پکڑ لین گے تے ہاتھ پکڑ کے فرمان گے او میرے بیلیا او میرے امتیا آپ پتا چلیے جنت نو جنوں میرا نبی جنوں سونا نبی اپنے ہاتھ دے نال پکڑ کے جنت وچ لے کے جا رہا ہے ایمانداری نہ دسیا جے ساتھ ملیا کہ نہیں ساتھ مل گیا سونا نبی اس طرح ہاتھ پکڑیا ہوئے پیارے نبی نے تے امتی نال جا رہا ہوئے ایمانداری نہ دسیا جے سما کیڑا سونا ہو او سما کیڑا پہ تے نبی کیڑا تے پھر میں جا دیا آخر تے ترجمانی کر جاواں ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاں دا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے سونے آدھا سونے اتے سونے چمکایا ہے انج میں حسان دا انج میں حسان دا سخن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ریشم تو ملائم ریشم تو ملائم سونے نبی دیا تلیاں ریشم تو ملائم سونے نبی دیا تلیاں کرنا مقابلہ نہ بھول گلیاں کرنا مقابلہ نہ بھول گلیاں ایسی نہ ملائی ایسی نہ ملائی ایسی نہ ملائی کوئی مکھن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا جوڑ کستوری نہیں ہو سونے دے پسینے دا جوڑ کستوری نہیں ہو سونے دے پسینے دا جوڑ کوئی نہیں جاگے ویچ مکے تے مدینے دا جوڑ کوئی نہیں جاگے ویچ مکے تے مدینے دا مہکدانا یا اللہ سارے انہوں مکے مدینے دی زیارت نصیب فرما دے اچھی آمین کہہ دے ایڈی آمین تسی جب اوکا چوک کراس نہیں کرنا مکہ مدینہ بڑا دور ہے گج کے کو آمین جوڑ کستوری نہیں ہو سونے دے پسینے دا جوڑ کوئی نہیں جاگے ویچ مکے تے مدینے دا جوڑ کوئی نہیں جاگے ویچ مکے تے مدینے دا مہکدا نبی دا ہائے ہائے مہکدا نبی دا اے مہکدا نبی دا گل بدن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا ایسا نہ کوئی پھلاں دا ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا اللہ پاک سنایا قبول فرمائے اللہ زندہ رکھے اسلام تے موت آئے ایمان تے آخر دعوانا